السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تیرا میزبان قاری محمد یونس سیدی تسا دے بیٹھو یوٹیوب چینل جی سیدی جی چینل اسلامنگ پاکستان۔ ناظرین ساری آج دی جی ویڈیو ہے یہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان اور عظمت دے حوالے دے نالے۔ ناظرین حدیث پاک دے وچ آندے کہ ایک جاڑے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بازار پہ ویندے ہن اور سودا گنن واسطے ویندے پہ ہن۔ ایک بدری صحابی بزرگ صحابی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اگے ہن، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پچھو ہن۔ بدری صحابہ دی ایک اے شان ہے، اے مقام ہے دوجے صحابہ کرام دے ہوتے کہ او تمام گناہ میں کلو معاف ہیں جنہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ڈٹھے تے فرمائے بدر صحابی کو تو رک میں جنہیں رک گئے آپ نے فرمائے اپنے کھبے سجے پاسے دیکھ دیتا کر اگر حضرت ابوبکر صدیق اندے پہ ہم تے انہیں کو اگو کر دیتا کر۔ جی سید ناظرین حدیث پاک دے وچ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا نیکے دے 360 درجے میں اور جہاں دے وچ ایک بھی نیکی اگر پاتی ویندی ہے تو بندہ جنتی ہے۔ حضرت ابوبکر صدیق نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہیں نیکی دے وچ کوئی ایک نیکی میرے اندر بھی پاتی گئی ہے؟ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے وہ جڑا سارے نیکیاں یا نیکی دے سارے جڑے درجے اور وہ سارے آپ دے وچ پاتے ہوئے پے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین حدیث پاک دے وچ آندے نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دفعہ ایویں جنت دے دروازے دا ذکر پر فرمے دیا۔ آپ نے فرمائے قیامت دا جہاڑا ہو سی نماز پڑھن والا باب الصلاۃ یعنی کہ جنت دے دروازے تے داخل روزے رکھن والا اپنے روزے دار والے دروازے تے نہ جہاد کرن والا اپنے جہاد والے دروازے کو داخل تھی سی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح کوئی اینجا بھی بندہ ہو سی جیرا انہیں 8 دروازے کو داخل تھی سی تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے وہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سے جیرے انہیں 8 جنت دروازے کو داخل تھی سے۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین حدیث پاک دے وچ آندے ایک جہڑے اللہ دے پیارے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ نیکے دے ستارے چمک دے پہن بڑے بڑے جلیل القدر صحابہ کرام آپ دی بارگاہ دے اندر بیٹھے ہیں تو سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے تواڈے وچوں کوئی ہے انجا جڑا روزہ رکھتے آیا ہوئے؟ راوی رسول فرمیندے کہ او ماہ رمضان دا مہینہ نہ بلکہ نفلی روزے ہیں تے اتنے دے اندر حضرت ابوبکر صدیق کھڑے تھے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیاں آج میں روزہ رکھتے آیا ہوں۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا تواڈے وچوں کوئی ہے جڑا آج کہیں مسکین کو روٹی کھواتے آیا ہوئے؟ تے اتنی تھوڑی دیر دے بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے تھے اور کتنے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیاں آج میں ایک مسکین کو روٹی کھواتے آیا ہوں۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی سوال کیتے پیارے صحابہ تواڈے وچوں کوئی ہے جڑا کہیں مریض دی عیادت کرتے ہوئے؟ اتنی دیر دے بعد حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے تھے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیاں آج ایک میں مریض دی عیادت کرتے آیا۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پیارے صحابہ تواڈے وچوں کوئی ہے جڑا کہیں دی نمازی جنازہ پڑھتے آیا ہوئے؟ تو سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوال دیتے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے تھے تھوڑی دیر دے بعد اور کہتے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں آج ایک مسلمان دا جنازہ پڑھتے آیا۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے شاہ فرمایا جڑے بندے دے اندر یہ سارے نیکیاں کٹھے ہوئے وہ بندہ جنتی ہے۔ سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آدھے غلامو تو سڑے دے بیٹھو جی سیدی جی چینل اسلام پاکستان یوٹیوب تو جی سیدی دے ناظرین ساری آج دی ویڈیو کیویں لگی ہے کمنٹ کرے سو لائک تے ضرور کرے سو شیئر لازمی کرے سو۔ جی سیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین اگر یوٹیوب دی دنیا دے اندر جی سیدی چینل دا وزٹ کرنا چاہدو ول ادا انگریزی دے اندر پیر بھرا انگریزی دے اندر جی سیدی چینل لکھے سے
یہ سجا ویڈیو آوے سن سجا چینل آوے سی ان کو لائک ہی کریں چاہتا والا شیئر بھی تھو کریں چاہ سجا ویڈیو تے ادا سبسکرائب لازمی کریں ادا بیل آئی دے گھنٹی دے بٹن کو ضرور کلک کریں تاکہ روزانہ دی آمن والی نمی ویڈیو تک ملتی رہے. اگلی ویڈیو تک دے اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت.